بھی ڈاڑھے دکھ ہیں تیرے والوں اتنے ڈاڑھے دکھ ہیں میرے محبوب دا ڈاڑا ہی گیا میرے محمد دا چاچا ہی ابو طالب گیا میرے محمد دیاں بویاں بھی گیا میرے محمد کریم دی خدیجہ الکبریٰ بھی گئی میرے محمد کریم ہی ڈاڑھی دکھی زندگی گزاری ہے میرے محمد کریم روندے زندگی گزاری ہے میرے محبوب دے بھی ڈاڑے ہنجو میں ڈٹھے ماں حدیث دی کتاب وچ میں پڑھی میرے محمد کریم ہی ڈاڑے روندے رہ گئے کئی ویلے میرے محبوب صفا مروہ وچ روندے کھڑے سعید ہنجو مبارک جہنیاں بین کئی ویلے میرے محبوب مقام ابراہیم دے روندے بین اکھی تو ہنجو جہنیاں بین کئی ویلے میرے محمد کریم بیت اللہ دا ملا پکڑ دی اللہ دی بارگاہ وچ میر وہے دیکھ لینا میرے محمد ڈاڑھے روندے کھڑے تے میرا یارا میرے محمد کریم کئی ویلے غارج روندے بیٹھنا کئی ویلے میرے محمد کریم جناب من ہجرت دا سفر فرمے دے پھرتے روندے کھڑنا میرے محبوب کئی ویلے مقامہ مسجد علی جاتے جنی مسجد نبوی تو قریب اتھا سائیں عید پڑھ دیان میرے محبوب عید علی دیوار روندے کھڑن میرا دوستا تو دمیا دعا دا پٹ گپ مارو کھلوں تے ہاسو میں آدھا سیاں کھلن بھی ضروری ہے پر یار رومن عید تو بھی زیادہ ضروری ہے اتنا نہ کھل جو دل مردہ تھی ونیا یارا ہاں کھل سو جانے جنہ سجے ہاتھ جمال نہ مل سی کھل سو جانے جنہ محمد کریم دے جھنڈے دی چھاں مل سی وہ کھل سو جانے یہی جانے قیامت والے بھی سونے حسین دی رب ملاقات نصیب کرے سے سیاں کھل سو جانے جنہ محبوب متھے لے سی کھل سو جانے جنہ سونے صدیق دے ہتھوں حوض کوثر پیسوں وہ کھل سو جانے جنہ رب جنت عطا فرمے سی کاری عابد حسین سرکانی اللہ نے کو خوش رکھے کہ میں آج ساری دعوت کی دیئی کھل سو جانے جنہ جنت جیسا تیری دعوت کرے سو میرا یارا ہاں میرے محمد کریم سہی میرا دوستا ڈاڑھے روندے رہ گئے بدر جرننا احد جرننا میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم جناب من فرش تے روننا میرے محمد کریم عرش تے روننا اے میرا دوستا کی جا سونا نبی امت دے غمت رومن والا نبی ہنجو وہاون والا نبی آنسو وہاون والا نبی جناب من کئی میرے محمد کریم روندے پینا میں تھوڑے جہے واقعات بیان کرینا سن میرے محبوب کتھا کتھا رونن اوڈے دیکھا میرے محمد کریم علی چھوٹی عمر دینا پالنا میرے محبوب دی اممہ میرے محبوب دی اممہ دی عمر 16 سال مسیں جناب من بیوہ بڑھ گئی ہے تے محمد کریم جڑے ٹرن پھرن لے تھے نا آنکھیں سی میرا سورہ سائیں جی میری نوم آئی ابو اجازت ہوئے ہی بچے محمد کریم کو اپنے پیکے دکھاواں انہیں نانکے دکھاواں تے میرا دوستا گھن کرائیں دے جناب من یہ سا بچ گئی ہے مدینہ طیبہ بچ گئی ہے
سیدہ آمنہ ترے بندے دا قافلہ ہے ایڈو جناب من ایک پاسوں وہ 16 سال دی اماں سیدہ آمنہ بی بی ہے بے پاسوں سیدہ ایمن بی بی ہے وہ آپ پھٹ میری چھوٹی عمر دا محمد کریم قافلہ ویندیاں جڑے ویلے واپس ولن پینا تے میرے محمد کریم دی امی میرا دوستا آکھن لگی وے بچہ محمد سیاں وے میرا مٹھا وے میرا دل بارا وے میرا ہاں دا ٹکڑا وے میرا مکھنا وے میرا سونا عربیہ جلتے کو ابو دی قبر دے گھر جلنا معصوم بالے اجل چھوٹی جئی عمرے تے میرے محمد کریم کو اماں انگلی پاتے کی دھیرے دیئے وہ ڈیرے والوں میرے کلوں اور لفظہ دا نہیں بیٹھی دے قسم نال بانے والے بیٹھے ہو ذرا جانتے ہاتھ رکھتے سوچو تو صحیح جو میرے محمد کریم کو جڑے ویلے اماں انگلی پکڑ کرئی تے گھن گئی ہے جناب من عبداللہ دی قبر تے جناب آمنہ فرمے دیا توجہ وستی درکانی دے مسلمانوں او وقت کیوں جاؤ سی انہوں اکھی تو رم جھما سیدہ آمنہ رو دیوے دیئے تے جناب من میرے محمد کریم اپنی اماں کے چہرے جو بھی دیکھ دینا رونگی ہوئی اماں کو بھی دیکھ دینا کہ جناب من اماں کو دیکھ دا رونگا ہویا دیکھ کے میرا محمد بھی رو بھی آئے میرے محمد دے اکھی تو بھی ہنجوں آگے توجہ میری طرف کر میرا بھیرا دیکھو میرے محمد دی امی میرے محمد دے ہنجوں میں اپنے دی کھڑی ہوئے کہ جناب من کیا کھڑی کھڑی ہے ہائے اللہ تیری قدرت و قربان مقام محمد مصطفیٰ شان قرآن حضرت مولانا عمر فاروقی سے نعرہ تکبیر صدقے تھیواں مٹھا محمد تیرے رکھے دوں یتیم جمع آئی یتیم بن کے مدینے کی آئی وہی قسم نال تسا حسین کو مظلوم سمجھ دے ہو میرا حسینی کربلا وچ مظلوم میرا محمد بھی جڑے ویلے ہجرت کیا کرے دا نہ نال ابا ہے نہ نال امی ہے نہ نال چاچے نہ نال رشتہ دار ایک ابو بکر صدیق ہاں نالی لئی ودے تے محمد دے اردا گرد پھردا ودے کہیں ویلے ادھوں کہیں ویلے ادھوں کہیں ویلے اگوں کہیں ویلے پچھوں متا کوئی کافرات میرے محمد کو دکھاوے متا کوئی ایدو آتے لکڑ چمارے متا ایدو آتے سوٹی چمارے متا میرے محمد کو کوئی پتھر چمارے متا میرے دل پر کو کوئی رکھوے تے ایہو ابو بکر صدیق وہ ہاتھ جوڑے نا ابو بکر کو نہ پڑیا کرو ابو بکر اللہ دی قسم میرے محمد دا جگر میرے محمد دا دوست وہ صدقے محبوب تو محبوب دی حال تو محبوب دے اصحاب تو میرا بچہ ہی ڈاٹھا سنی لائے دعا کرو اللہ دی جوانی اچ برکت دے وے اللہ کو سونا جہاں نیک پتر دے وے میرا یار توجہ کر ہاں ہاں پردہ پیا کم ترسائے کو جناب من محمد رو دے آدھے ربا میری کہیں نل بنی ہوئی کوئی نہیں اللہ میری کہیں نل بگڑی ہوئی کوئی نہیں اللہ میں کہیں کو نہیں دکھایا لیکن آج سارا مکہ میرا مخالف بنیا کھڑے تے میرا ابو بکر میرے نال بھی آوے دے اللہ میرے ابو بکر نو انشاءاللہ خیر ہوئے اور جی کو میں اپنے
سوترے میرے علی نو بھی شدا خیر ہوئے بولو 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 سبحان اللہ میرا دوستہ جلسے دے نمی آیا بیٹھا جلسے بلا کرے سوں آج دکھڑا بیا سنیں گا جناب من عابد بھائی نل جو بھرپی ہے میرا دوستہ بھرپی دا حق ادا بیٹھا کریں گا میرا دوستہ سنے محمد دے اکھی تو ہنجویں میرے محبوب دے اکھی تو آنسویں رات دا ٹائم ہے تے کمتر صاحب کلم چاہیے اتھے ہی لکھی ایسے کیا آکھی ایس آجی رات مشکل ہجراتی آئیے وے آجی رات مشکل ہجراتی آئیے صدیق چلیے سانگا خدائیے آج رات مشکل ساتھ پوری پوری آوے پوری ادھوری نا اچھی اچھی آج رات مشکل ہجراتی آئیے آج رات مشکل ہجراتی آئیے صدیق چلیے سانگا خدائیے آج رات صدیق نو ربا گناہگارا پر تیرے محمد دا بھی عاشق تیرے صدیق دا بھی عاشق تیرے علی دا بھی عاشق تیرے حسن دا بھی عاشق تیرے حسین دا بھی عاشق میرا دوستہ محبت نہ بولو صدیق نو سی گھروں آ جگایا صدیق نو سی گھروں آ جگایا اوکھے سفر دا ساتھی بنایا نبوت صدیق چایا وے بارے نبوت صدیق چایا ترے میل توڑے آنکھی چڑھائیے آج رات مشکل ہجراتی آئیے آج رات مشکل ہجراتی آئیے